یہ سارا عظمت حسین نبی نال وفا نمازاں ہن روزے ہون حج ہوے زکات ہن صدقات ہر عبادت ہوے تے نبی نال وفا کہنی والد کے خاص اندی وال کہیں ہے فائدہ کہیں جانے تے خدا کی جزا دنیا عقبا دی لے اپنے نبی نال وفا کئی طریقے ہیں نمازاں دا خوش آمدید غلام نہیں سکتے الحمدللہ برادر نماز جو روزے رکھو ساتھی ہو رب دے گھر کی خدمت کرن دو کوئی کمی نہیں دے وچ لیکن ایک بات کراں ایک وظیفہ بیان کرنا انسان رسول اللہ سے رب توفیق بخشے نبی تے ڈھیر درود پڑھا نبی تے ڈھیر درود پڑھا جڑے بندے دا نبی دا ذات دے درود و سلام دی جڑے لڑی جوڑ وجنا بس بل سارا کیا جوڑ وجنا بل رحمت اللہ تعالی اللہ ساتھ نبی